آپ پالیا 10 سیب لیا رہا دیہڑی کر کے ایک ایک ماں رکھ دی گئی نہ آپ کھاتا ہے نہ سر دے تاج نو کھان دیتا ہے ہڈیاں کھور کے نہ بابیاں تینوں پلا چھڑیاں یار مزدوریاں کر دے رہے ہیں تینوں منت کیڑی طریقے نال کراں جے اجے بھی ماں باپ دا نام فرمان ہے تو میں دستار تیرے قدماں تے رکھ لینا یار میں حافظ آباد پردیسیاں تیرا ترلا مارنا آیا اللہ واسطے اے ترلا مارنا آیا ماں باپ دی داڑھی نو نہ پکڑ 10 پتر نے بیڑے دے وچ تے ماں تے بابا دند منہ چ ٹر گئے نے ہڈیاں کمزور ہو گئی ہڈیاں کمزور ہو گئی نے کدی ایک نو دیاں چڑکاں کھادی ہے ماں کدی دوجی دیاں کھادی ہے کدی تریجی دیاں کھادی ہے تینوں منت کرنا 10 پتر ہو ایک تے چنگا کمرہ بنا کے ماں باپ نو دے چھڑو اور 10 پتر جایا کرو اے شام نو ماں دے قدماں وچ بیٹھ جا تو داتا دربار تے گیا تے 100 دیگ پکائی آ کے دسیا میں داتا صاحب تے 100 دیگ پکائیے گولڑا شریف گیا تے بیعت کیتی تے تو آکھیا میں اتنا نذرانہ دیتا تو کل حضرت کہلے والے گیا تے تو آکھیا میں 50,000 نذرانہ دیتا تو رٹا عظمت شریف حافظ آباد گیا تے تو آکھیا میں بیعت کر کے میں 50,000 دیتا رب کعبہ دی قسم تو داتا دربار تے 100 دیگ پکا کے آ جا بڑی سخت گل کرن لگا وا داتا دربار تے 100 دیگ پکا کے آ جا تو پورے پنڈ وچ ڈھورا پھیر کہ میں داتا صاحب تے 100 دیگ پکا گیا تیری ماں تے تیری جُتی نہیں تے داتا صاحب قبول کرنی نہیں سبحان اللہ بے شک کیا بات ہے اللہ اونچی مارو نعرہ اس بیعت دا کوئی فائدہ نہیں اس سید تینوں چڑکیا نہیں میں ایک جگہ تے گیا ہو سکا ساڈا پیر تے جڑا ماں باپ دا نافرمانو بھی ان دی بیعت ہی نہیں کردا میں کہو سید میں قدم چوم لواں سبحان اللہ بندہ تیرا سب تو بڑا ولی تیرے ویڑے دے وچ پھیریا ہے تے جے نہیں تے سویرے قرآن کڈ کے قاری صاحب نے تانوں 100 ایت کڈ کے بخا دین دے 100 تو بھی اوتے ہوے گی 100 ایت ہوے گی اوئے ایک پاسے 70 ولی کھڑے کر دے 70 ولی کھڑے کر دے ایک پاسے ماں بزرگ تیری ہاتھ اٹھا کے انج کر کے دعا کرے رب کعبہ دی قسم میرے کملی والے فرمایا 70 ولی دی دعا بات عرش وچ جائے گی پہلے تیری ماں دی دعا عرش وچ جائے گی نعرہ تکبیر نعرہ رسالہ ہاتھ چوکے وہ نعرہ رسالہ مارو نعرہ رسالہ نعرہ دوجی پھیری ماں نہیں دبڑی سبحان اللہ ایڈی گوری چھاڑی دبڑی دوجی پھیری ماں نہیں دبڑی نعرہ حیدری جے نہیں تے میں دلیل تے دے جاواں جدوں حضرت موسی علیہ السلام کوہ طور تے اگے جاندے ہیں اللہ دا نبی ہے اللہ دا نبی ہویا سی تو جی بڑے گناہگار ہاں او ساڈے تے پاپ اندر نال بھرے پے نے اسی بڑے بڑے پاپی ہاں ماتا جی بن کے بو اپنے گناہ اون دے کول تے نہ چھپا سکدے ایتھے چھپا لو قاری صاحب تو چھپا لو میرے تو چھپا لو میں تواڈے تو چھپا لا اون دے تو اگے چھپا سکدا کوئی بڑا بڑا پاپی لیکن سن اے بچیاں نوں چپ کریں ذرا انہاں دے سر تے ہاتھ رکھی میں دو گلاں کر لواں جاندی ویر حضرت موسی علیہ السلام روزانہ کوہ طور تے جاندے سن تے جدوں ماں دنیا تو ٹر گئی نا اللہ پاک فرمایا موسیٰ سنبھل کے آگئے پیغمبر ہے اللہ دا بڑا لاڈلا پیغمبر ہے توجہ کری یار یہ تھک گیا تو میں بس کر دینا تھی اونچی کبو سبحان اللہ موسیٰ سنبھل کے آمین یا مولا کوہ طور بھی ہوئے موسیٰ بھی ہوئے رب رحمان بھی ہوئے تو کیوں بولیا کہ ذرا سنبھل کے آمین فرمایا موسیٰ اگے جدو کرو ٹردہ سا ہے نا تیری بزرگ ماں تیرے واسطے دعا کر دی ان تیری ماں دنیا تو ٹر گئی میں اگو پڑھیا حضرت موسیٰ علیہ السلام دی ماں آندھی کی ہے جدو حضرت موسیٰ ٹر دیا دعا کر دی گھر صاحب یا اللہ میرا پتر بھی بڑا غصے آ لئی مکہ مار دا بندے مار چڑھتا ہے تے بڑا جلالیا اے ماں دی دعا ہے اوے ماں دیاں دعا والا ہے ماں دی دعا یا اللہ میرا پتر ہن ماں اپنے خیال نال گل کردی نا اللہ نال تے ڈاڈا نائی نا لیکن وہ اپنی محبت دی یا اللہ میرا پتر بڑا جلالی ہے غصے والا ہے تے جے کو گل کر لوے نا در گزر کر لے اج ماں گئی تے اللہ پاک فرمایا او دعا مینوں بڑی پیاری لگدی تیری اے فقیر جدو نکلدا ہے نا 3 گھنٹے 4 کیوں پہ پڑھدا ہے
قسم پیدا کرنے والی دستار سر تے باپ دنیا تو ٹر گیا تے چودھری بندہ